والسلام على نبيه وحبيبه محمد نبيه وحبيبه محمد خير الأنام وعلى آله وصحبه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خیر خلق اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم يا رسول الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا في بحر هم مغرق خذ يدي خذ يدي خذ يدي سهل لنا أشكالنا معزز سامعین، سنی حنفی مذہب حق رکھنے والے دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، سٹیج تے موجود علماء کرام، ثنا خانان حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر قسم دی حمد و ثنا درود ختم الانبیاء علیہ التحیۃ والثناء بعد عاجزانہ نیازمندانہ التجا ہے اللہ رب العالمین زندگی اسلام والی، موت کامل ایمان والی نصیب فرمائے۔ تو انہوں دین متین دیاں چند گلہ سن کے مینو بیان کر کے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ آج دی روحانی وبرکت محفل بسلسلہ ایصال ثواب محمد چاند صاحب، محمد آصف صاحب اور انہاں دے برادران دی والدہ ماجدہ جو اس دنیا تو قریب قریب رخصت ہوئیاں، انہاں دے ایصال ثواب واسطے سارے دوست اکٹھے ہوئے ہیں۔ سارے رل کے دعا چا کرو اللہ رب العالمین مرحومہ دی مغفرت و بخشش فرماوے۔ تو
ਤੁਹਾਡਾ ਆਉਣਾ ਮੇਰਾ ਆਉਣਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲ ਫਰਮਾ ਕੇ ਦੁਨੀਆ ਤੇ ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਭਲਾਈ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। چونکہ اصال ثواب دی محفل ہے، بندہ نہ چیز جناب کے سامنے ایسیاں گلاں پیش کرنا چاہتا ہے جڑیاں پہلا جناب دے گوش گزار نہ ہوئی ہون۔ انشاءاللہ تعالی اصلاح والا موضوع ہوئے گا، جیڑا کوئی گل نہیں کردا انشاءاللہ تعالی کوشش کرانگے اساں او گل کریے کہ جن دے نال بندے دے عمل تے عقیدے دی اصلاح ہوئے۔ بندہ نہ چیز اس وقت جس موضوع تے گفتگو کرنا چاہتا ہے اس دا عنوان ہے ماں تے باپ اولاد واسطے ایک نعمت نے۔ ماں تے باپ اولاد واسطے ایک نعمت نے۔ اللہ رب العالمین نے ویسے تے بندے نو بے بہا نعمتاں دے نال نوازیا ہے کہ بندہ سارا دیہاڑ رب دیاں نعمتاں گندا رہے تے ساریاں نعمتاں دے اوتے شکرانہ کردیاں زندگی گزر جاوے۔ زندگی تا مک سکدی ہے پر رب دیاں دتیاں نعمتاں دی بندہ گنتی نہیں کر سکدا۔ تے اونا نعمتاں دے وچوں ساریاں تو وڈی نعمت جڑی رب العالمین نے عطا فرمائیے وہ اپنے پیارے نبی محمد مصطفیٰ والی عطا فرمائیے۔ یہ او نعمت ہے جڑی باقی ساریاں نعمتاں دی سردار ہے۔ ویسے اکھ نعمت، کان نعمت، زبان نعمت، سر دے والاں تو لے کے پیران دے ناخنا تک اللہ رب العالمین نے پورے وجود انسان نو سراپا نعمت بنایا ہے۔ ایک ایک نعمت دی قدر تے اس دے اوتے شکرانہ کرنا چاہیے تے زندگی مک سکدی ہے پر رب دیاں دتیاں نعمتاں اوتے شکرانہ اپا نہیں کر سکدے۔ تے بزرگ فرماؤندے جدوں رب العالمین کوئی نعمت دےوے ان دے اوتے شکر کرنا لازم ہوندا ہے، فرض ہوندا ہے۔ شکر آخر کس چیز نو جاندا ہے؟ جس مقصد واسطے اللہ رب العالمین نے نعمت دتی ہوے اس سے مقصد واسطے استعمال کرنا اینو شکر آلنے نے۔ کی کہندے نے؟ شکر۔ جیڑے مقصد واسطے نعمت ملی ہے انہوں اس واسطے استعمال کرنا اینو شکر آندن۔ مثال دے طور تے میں اپنی پگ کسے دوست نو دینا، اس پگ دا مقصد ہے کہ لے کے تے اینو سر دے اوتے سجایا جاوے۔ جیڑا لے کے سر دے اوتے سجا رہے ہے سمجھ اس نعمت دی قدر کر رہے ہیں، نعمت دا شکر ادا کر رہے ہیں۔ تے جیڑا بندہ اس نو پھڑے تے تریڑی بن لوے، تھلے بن لوے، انہوں کہاں گے نہ شکرہ بے ڈھنگا بے چجا بندہ ہے، انہوں پتہ نہیں نعمت دتی کس واسطے گئی ہے، انہوں استعمال کتھے کرنا ہے۔ ہن رب العالمین نے آنکھ، کان، زبان یہ ساریاں نعمتاں دتی ہیں تے ہر نعمت رب العالمین نے مقصد رکھیا ہے۔ جی آنکھ دتی ہے اس نعمت رب العالمین مقصد رکھیا ہے، ان دے نال قرآن مجید دی تلاوت کرو۔ ذرا نال بول دو سبحان اللہ۔ اس زبان دے نال قرآن مجید دی تلاوت کرو، اکھاں نال قرآن مجید دی زیارت کرو، اکھاں نال ماں باپ دا چہرہ تک کے قبول حج دا ثواب لو۔ جیڑا اس اکھ تے کان تے زبان نو اس پاسے لاوے سمجھ لے نعمت دا شکرانہ ادا پہ کردا ہے، تے جیڑا اندے الٹ چلے سمجھ لے بے قدری پہ کردا، جویں بندہ پگ نو تھلے بن لوے چادر دی جگہ تے، ایویں ایس آنکھ نو گانے تے فلمہ تے ڈرامے دے پیچھے لانا تے قرآن تو دوری اختیار کرنا۔ ایویں ایک جویں رب سونے جڑیاں نعمتاں دتیاں جڑے مقصد واسطے دتیاں نہ سو مقصد پورا نہیں کر رہے۔ حق بندا سی اس آنکھ نال یا قرآن دی تلاوت ہوندی یا گنبد خضرا والے محبوب دی زیارت دی تمنا ہوندی یا اللہ دے ولیاں دی زیارت دی تمنا ہوندی یا ماں باپ دا چہرہ تک کے قبول حج لین، قبول حج دا ثواب لین دی تمنا ہوندی۔ اے نہیں کہ 24 گھنٹے ہاتھ دے اندر ٹچ موبائل ہوئے یا جناب فیس بک چل رہے ہوئے، یوٹیوب چل رہے ہوئے، گانے تے فلماں تے ڈرامے تے پتہ نہیں کی ویکھیا جا رہا ہوئے۔ اے آنکھ دی نعمت دا شکرانہ ادا نہیں، آنکھ دی نعمت دا شکرانہ ادا اس طرح ہونا ہے اس آنکھ نو دتا رب تے چلایا بھی رب دے پیچھے جاوے۔ تے جیڑا اس نو لاوے برائیاں تے اللہ سونے فرمایا ہے اے نہیں کہ تساں اینو میرے پیچھے چلاؤ گے تے کوئی برکت گھٹ جانی ہے نا۔ وَلَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ فرماؤندا اگر میریاں دتیاں نعمتاں تے شکرانہ ادا کرسو لَأَزِيدَنَّكُمْ میں مزید برکتاں تے مزید اضافہ فرما دے سا۔ اگر بندہ زبان آخری
قدر نہیں کردا شکرانہ ادا نہیں کردا اے اینے تک آواز پہ جاندی ہے یا میں اینے تے تک وینا پہ جننے تے میری دید پہ جاندی ہے اگر اس دا شکرانہ ادا ہوئے ایتھو آواز دیو تے پہنچے گی گنبد خضرا دے اندر ایتھو آنکھ نال ویکھو تے مدینہ نظر آوے گا بولو چا ذرا سبحان اللہ ادھر ویکھے دے جناب تے انہاں نعمتاں دے وچوں نا ایک نعمت ماں تے باپ نے کون نے ماں باپ تے انہاں دا مقصد کی ہے انہاں دا شکرانہ کیویں ادا ہونا ہے میرے سونے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم فرمایا ہما جنتوں کا و ناروں کا والدین تو ہڈے واسطے جنت بھی نے والدین تو ہڈے واسطے جہنم بھی نے پوچھا گیا یا رسول اللہ جنت کیویں نے جہنم کیویں نے میرے نبی فرمایا اگر انہاں نو ناراض کرو انہاں دی نافرمانی کرو انہاں دا نان و نفقہ پورا نہ کرو ہما ناروں کا اے تہاڈے واسطے جہنم نے اگر انہاں دی فرما برداری کرو انہاں دی ضروریات پوریاں کرو انہاں نو راضی رکھو ہما جنتوں کا اے والدین تہاڈے واسطے جنت نے تے ایک گل کرنا چاہنا ذرا ایس پہلے بیلی تو لے کے تے آخر تک ذرا ادھر تک توجہ کرے جے آیا کہ قرآن مجید نے صرف اور صرف ماں دی شان دسی ہے بولو دے صحیح آج نات خواہ اس منبر رسول دے اتے کھڑو کے منقبت پڑے ماں دی شان دے اندر مولوی آوے تقریر کرے ماں دی شان دے اندر پیر آوے تقریر کرے ماں دی شان دے اندر میں ماں دی شان دا منکر نہیں لیکن کیا رب نے باپ نو شان نہیں دیتی جیڑی باپ دی گل نہیں منبر تے کیتی جاندی بولے جے یار تو اڈے حق دی گل پہ کرنا ہر جگہ دے اتے ماں دی شان جے منقبت ماں دی شان دے اندر جے تقریر ماں دی شان دے اندر تے باپ دا ذکر ہی کو نہیں کیا باپ نو رب نے شان نہیں دیتی بولو تے صحیح ہن آکھو گے نہیں جی اسا باپ نال بڑا پیار کرنے ہیں مولوی صاحب اپنی طرفوں گل نہ کر سانو باپ نال بڑا پیار ہے اسا باپ دی شان سن کے ٹھرنے ہیں اسا ماں تے باپ نو برابر رکھنے ہیں میں تیرے کو سوال کرنا جس ویلے نویں گڈی لے کے انہیں 40-50 لاکھ روپیہ بھر کے ان دے پیچھے کی لکھیا ہوندا ہے او بولو تے صحیح یہ سب میری ماں کی دعا ہے ماں کی دعا جنت کی ہوا یہ 4 روپیہ رب دے دیتے 4 اٹا نال کوٹھی بنا لی مکان پا لیا ان دے لکھے کھلوتا ہے یہ سب میری ماں کی دعا ہے ٹریکٹر لے لیا موٹر سائیکل لے لیا یہ سب میری ماں کی دعا ہے وہ باپ نو کتھے لکھا جے کیا باپ بات دعاواں دیندا ہے بولو تے صحیح اچھا کوئی بندہ انہیں مجمع دے وچ بیٹھا ہے وچ سارے دوست سمجھدار بیٹھے ہو کوئی بندہ ہاتھ کھڑا کر کے آکھے میں اپنی کوٹھی تے لکھائی یہ سب میرے باپ کی دعا ہے کوئی کیا باپ دیاں دعاواں کو نہیں ہوندیاں کوئی کھڑا ہوئے آکھے میں اپنے گڈی دے اوتے لکھائی یہ سب میرے باپ کی دعا ہے کوئی کھڑا ہوئے آکھے میں اپنے ٹریکٹر دے اوتے لکھائی یہ سب میری باپ کی دعا ہے کیا باپ دعاواں دیندا ہے افسوس تسا مولویاں کو سنی جو ماں دی شان ہے تو انہوں پیو دی شان کسے دسی نہیں تو انہوں باپ دی شان کسے دسی نہیں اگر باپ دی شان دسی ہوندی پھر صرف ماں دا نام نہیں سی لکھیا جانا پھر نال ماں دے باپ دا بھی نام ہونا سی اگر تو اڈا ذوق ہوئے تے باپ دی شان دے اندر 2 حدیثہ سناواں جیڑا سننا چاہتا ذرا ہاتھ چوک کے بولو سبحان اللہ ادھر ویکھیا جی ماں دی شان دا منکر نہیں سمجھنا میں تو انہوں نے دسنا چاہنا اللہ تے اللہ دے رسول نے شان ماں نو زیادہ دیتی ہے یا باپ نو زیادہ دیتی ہے حدیثاں تو انشاءاللہ تعالی میرے مدینے دے تاجدار فرمایا الجنت تحت اقدام امہاتکم جنت تہاڈیاں ماواں دے پیراں تھلے سارے بولنا ذرا سبحان اللہ جنت تہاڈیاں ماواں دے پیراں تھلے ان اندر شک نہیں صحیح حدیث ہے سونے نبی نے ماں نو جنت فرمایا ہے اگلی حدیث سن میرے نبی فرمایا باپ جنت دا درمیانی دروازہ ہے بولو چاہا باپ جنت دا درمیانی دروازہ ہے ہن میں تہاڈے کول سوال کرنا بندے مسجد وچ داخل ہونا ہوئے پہلا کتھوں لنگدے ہو
جڑے دیواراں ٹپدے ہو مسجد ہو چوپ رہو باقی تے بول دے ہو کتھوں لنگنے آئے دروازے تو شادی حال دے اندر آئے ہو پہلا کتھوں آئے ہو گھر داخل ہوندے ہو پہلا کتھوں بیٹھک وڑ دے ہو گڈی وڑ دے ہو ہر چیز تو پہلا دروازہ کھلوتا ہے بے شک ماں نو سونے نبی نے جنت فرمایا ہے منکر نہیں لیکن باپ نو نبی پاک نے جنت دا دروازہ فرمایا ہے جنہیں مسجد دے اندر بغیر دروازے تو بندہ داخل نہیں ہو سکتا کسے مکان دے اندر بغیر دروازے تو داخل نہیں ہو سکتا اے جنت دے اندر تیرے پاکستان دا قانون نہیں ہونا 5000 دے کے لنگ جائے گا اوتھے اللہ دا قانون ہونا ہے جڑا رب نے قانون بنایا اوویں لگنا پینا میرے نبی نے ماں نو جنت فرمایا جویں دروازے تو بغیر بندہ مسجد نہیں بن سکتا دروازے تو بغیر کسی مقام داخل نہیں ہو سکتا ایویں جنت کے اندر بغیر باپ تو بھی داخل نہیں ہو سکتا لیکن مولویاں دسی نہیں تھوڑا مٹھا بولو مت جان نکل جاوے تہاڈی دروازہ پہلے مسجد بعد جنت بعد دروازہ پہلے جنی دیر دروازہ ہی نہ کھلیا تو جنت کیویں بنے گا ہوئے بولتے صحیح لیکن مولوی تاں نہیں گل نہ کر دے کہ پیو دی شان سنائیے تے آنسو نہیں نکل دے تے ویل نہیں ہوندی تے اللہ دے فضل و کرم نال اسی ویل نو ویکھ کے نہیں بول دے اسا سونے رب دے قرآن نو ویکھ کے بولنے ہیں یا آمنہ دے لال دے فرمان نو ویکھ کے بولنے ہیں ہن کتھے شان باپ دی دو حدیثاں سناؤں لگیا سونے مدینے دے تاجدار فرمایا اگر مرد دے جسم اتے توجہ مرد دے جسم اتے پھنسیاں نکلیاں ہون پورے جسم اتے تھوڑے نکلے ہون تے اس دے وچوں ریشہ پہ نکلدا ہوئے پی پہ نکلدی ہوئے اگر عورت اس نو زبان دے نال بھی صاف کرے نا پھر بھی اپنے گھر والے دا حق ادا نہیں کر سکتی دوسرے حدیث دے اندر سونے نبی پاک دے اوپر جدوں قرآن دی آیتاں نازل ہوئیاں والضحا واللیل اذا سجا الم نشرح لك صدرك وما ينطق عن الهوى ان دیاں شان والیاں حضور پاک دے مقام والیاں آیتاں نازل ہوئیاں نا تے صحابہ کرام حضور دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ ساڈا جی کردا ہے تانوں سجدہ کریے کی کریے سجدہ کریے میرے نبی فرمایا سنو اگر سجدہ رب تو علاوہ کسے نو جائز ہوندا تے میں عورت نو حکم دیندا وہ اپنے گھر والے نو سجدہ کر دی نہیں جے بول دے تقریر کریے یا بس کر دئیے میں 550 یا 500 کلومیٹر سفر کر کے آیا تواڈے واسطے آیا تے تساں اینج بیٹھے ہو جویں بندے چپ دا روزہ نہیں رکھیا ہوندا یا بندے گھروں قسم چاہ کے آئی ہوندے مولوی جنہ مرضی ٹیل لا لیا اساں تے نہیں بولنا اساں تے آصف صاحب ہوراں نو یا چاند صاحب ہوراں منہ وکھا کے ہونا ہے جڑے صرف منہ وکھان آئے ہو چپ رہو تے جڑا ذکر سنن آئے ہو اور اے نیت لے کے آئے ہو اج اساں کسے دے حصال ثواب واسطے گئے ہیں کل نو اساں وی تے جانے ساڈے واسطے بھی کچھ چاولاں دی تے کھانے دی نیت نہ کے آوے ساڈی بھی نیت لے کے آوے تے مغفرت تے بخشش دا سبب دی نیت لے کے آوے او ہاتھ چوک کے ذرا بولو سبحان اللہ نبی فرمایا اگر پورے جسم دے اوتے پھنسیاں نکلیاں ہون تے عورت اس نو زبان دے نال صاف کرے پھر بھی مرد دا حق ادا اگر عورت اگر رب تو علاوہ کسی نو سجدے دی اجازت ہوندی تے میں عورت نو دیندا وہ اپنے ہن جنوں سجدہ ہو رہا ہے ان دی شان زیادہ ہے یا جڑا سجدہ کر رہا ہے ان دی شان زیادہ بولو نا تے رب دا قرآن پڑھا اللہ فرماؤں ہے الرجال قوامون علی النساء اللہ فرماؤں ہے مرد عورتاں تے حاکم نے مرد عورتاں تے حاکم نے مرد عورتاں تے افسر نے عورت محکوم ہے مرد حاکم ہے تے تینوں پتہ ہے حاکم تے محکوم بادشاہ تیرے آیا برابر ہو سکتی ہے معلوم ہویا جتھے باپ دی شان ہے اتھے ماں دی شان پہنچ نہیں سکتی ویسے افسوس دی گل ہے ادھر ویکھے جے اللہ سونے نے بھی رب ماں تے باپ دا کٹھیاں ذکر کیتا ہے سونے نبی نے بھی کٹھیاں ذکر کیتا ہے اللہ دے ولیاں نے بھی کٹھیاں ذکر کیتا ہے
اج دے مولوی تے پیراں نے وکھرا وکھرا کیوں کر دیتا ہے؟ وہ بولو تے صحیح، کدی کسے مولوی یا پیر نو پھڑ کے تو آکھیا کہ ماں دی شان وچ سارا کچھ سنائی جانا، کوئی پیو دی بھی سنا دے؟ تے میں انشاءاللہ دوواں دی شان کٹھیا بیان کرن لگیا تے اللہ دے قرآن تو تے سونے نبی دے فرمان تو سارے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ جنہ دے ہاتھ سلامت نے کرے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ ارشاد ربانی اللہ رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمایا وقضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین اللہ رب العالمین جل مجدہ الکریم قرآن مجید کے اندر فرماؤں گا او لوگو وعدے رب نے فیصلہ فرمایا یا رب العالمین مولا کی فیصلہ فرمایا اللہ فرماؤں گا اللہ تعبدو الا ایاہ خبردار خبردار عبادت نہ کرے آجے اللہ ایاہ اگر عبادت کرنی اپنے رب العالمین نے کرے آجے رب العالمین نے اپنی عبادت کا ذکر فرما کے نال فرماؤں دے وَبِالْوَالِدَيْنِ احسان والدین دے نال یعنی ماں تے باپ دوواں دے نال حسن سلوک کرنا ہے اے نہیں کہ ماں دے آنکھیں لگ کے باپ نو گلنا کرنے والے یا باپ دے آنکھیں لگ کے ماں نو گلنا کرنے والے نا نا تیرے واسطے تو میں نعمت نے تیرے واسطے تو میں رحمت نے تو دوواں دی خدمت بھی کرنی ہے دوواں نو راضی بھی رکھنا تے میاں صاحب نے بھی کٹھیاں ذکر کیتا جدو کوے تا بولو سبحان اللہ میاں صاحب فرماؤں دے نے باپ مرے او سر ننگا ہووے باپ مرے او سر ننگا ہووے تے ویر مر کنڈ خالی ماوا باجی محمد بشا او اج کون کرے رکھوالی تے فرمایا بھائی بھائیاں دے او درد ہو ماوا ٹھنڈیا چھاوا آہن مدینے دے تاجدار فرمان سناوا جس دے اندر مدینے دے تاجدار نے ماں تے باپ دا کٹھیاں ذکر فرمایا ان ابی ہریرہ دا صحیح مسلم کیڑی حدیث سناؤں لگیا صحیح مسلم شریف دی حدیث ہے ان ابی ہریرہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم راغم الفہ قیل من یا رسول اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ادرک والدیہ ان الکبر احداہما او کلاہما ثم لم يدخل الجنہ نبی دے یار حضرت ابو ہریرہ فرماؤں دے نے اے نہ سمجھا جے کوئی ضعیف راوی ہوئے گا
بڑیاں روایتاں دے راوی نے تے شان کیویں لبھی ہے حضرت ابو ہریرہ فرماؤندے نے میں نبی دی بارگاہ دے اندر بیندا سا جو نبی کولوں سننا مینوں بھول جانا کسے صحابی تو سننا مینوں بھول جانا ایک دن نبی پاک دی بارگاہ دے اندر بیٹھا وا میرے نبی فرمایا او میرے صحابہ اج میرے کولوں ایسی شے لے لے جڑا لے لوے گا رہندی زندگی کوئی شے بھولے گا نہیں حضرت ابو ہریرہ فرماؤندے نے میں جلدی جلدی اپنی چادر حضور دے سامنے بچھا چھوڑی عرض کی یا رسول اللہ مہربانی فرماؤ او شاہ میں نو عنایت فرماؤ ادھر دیکھا جے حضور نے انج ہوا وچوں ایک بک بھریا حضرت ابو ہریرہ دی چادر تے پایا دوسرا بک بھریا حضرت ابو ہریرہ دی چادر تے پایا تیسرا بک نے ہوا وچوں بھریا ہے حضرت ابو ہریرہ دی چادر تے پا کے فرمایا اینو جلدی کر ولیٹ کے سینے لا لے حضرت ابو ہریرہ فرماؤندے جدوں میں ولیٹ کے سینے لایا ہے رہندی زندگی جو نبی تو سنے یا کسے صحابی تو سنے مینوں کدی بھول جائی جو نبی تو سنے یا کسے صحابی تو سنے مینوں کدی بھولیا ادھر ویکھا جو سنیو ایویں ہوا دے وچوں حضور نے 3 بک پائے نے ہوا وچوں جنہ دے ہوا دے وچوں انج خالی بکاں دی اے شان ہے دس تے صحیح اگر وہ کوئی شے پا دیندے تے پھر کی مقام لبنا سی یہ تے خالی بکاں دی شان اج کچھ لوگ کہندے نے نبی کچھ دیندے ہی نہیں سارا کچھ رب دیندا ہے میں کہا یار گل سن میں رب تے دین دا منکر نہیں نبیاں نو رسولاں نو ساری مخلوق نو رب دیندا ہے اور رب سونے اپنے بندے بھی تے ونڈن واسطے رکھے نے بولے جے ذرا تے میرے خود نبی پاک فرمایا ہے اللہ اکبر کبیرہ واللہ یؤتی و انما انا قاسم اللہ سونا دیندا ہے میں محمد ونڈنا رب دیندا میں ونڈنا وا تے جیڑا ونڈن والا ہوندا ہے اونوں کی کہو گے مثال دے طور تے اے سارا انتظام اس وقت چاند صاحب جو انہاں دے بھائیاں نے کیتا ہے جیڑا تواڈے کول ہے لنگر پہنچنا ہے جیڑا دین آئے گا کی کہو گے مینوں نہیں دے رہا حقیقت تے رب ہی دے رہا ہے نا لیکن وچ وسائل ہیں کہ نہیں وسائل نے حقیقت دے اندر رب دیندا ہے مجازی طور تے انہیں اپنے بندے رکھے نے نبیاں تے ولیاں دی صورت دے اندر میرے اعلی حضرت بولے سناواں بولو ذرا سبحان اللہ اعلی حضرت فرماؤندے نے سروری کہوں کہ مالکو تساں نہ بولے تے گل لگا نہیں چلنی بولو ذرا سبحان اللہ سروری کہوں کہ مالکو مولا کہوں تجھے سروری کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے کہو تجھے آخر رسال ختم سخل اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا مولا کہو تجھے خالق کا بندہ خلق کا مولا یار موضوع تو ہٹ کے ایک حضور پاک دے دین دے اتے گل یاد آ رہی حضور دی عطا تے جو سننا چاہتے ہو تو سناواں بولو نا یار سبحان اللہ
زد تروڑ دیو. کوئی کسی کو قسم پا کے آیا نا کہ میں بالکل نہیں بولنا, میں قسم پا کے کروں, وہ قسم تروڑ دیو, کفارہ میں دے مانگا. لیکن کھڑا ہو کے کہہ دے وہ بخت آلہ میں جڑا گھروں قسم چک کے آیا تھا, تاکہ سارے زیارت تک کر لیں. بولو سارے یار ہاتھ چک کے سبحان اللہ. ادھر ویکھیا جی حضور پاک دی عطا دے اوتے گل کرن لگے. حاتم تائی تساں نام سنیا ہونا ہے, کیڑا حاتم تائی. مکہ تے مدینہ دے اندر بڑا سخی شمار ہوندا سی. اوندا ایک بندہ حضور دے غلام نو ٹکریا. مولانا توجہ, اوندا ایک بندہ حضور دے غلام نو ٹکریا تے کہندا دس تیرا محمد کی دیندا ہے صلی اللہ تعالی علیہ وسلم. اگو کہندا ہے دس تیرا حاتم تائی کی دیندا ہے. نبی دے یار فرمایا. اگو کہندا میں حاتم تائی دے نا ہر نکر تے دروازے ہے, دیوار دے اوتے جگہ جگہ تے دروازے نے. ادھر ویکھیا جی منگتا آوے ایک دروازے تے اوتھوں بھی حاتم تائی دے دیندا ہے. وہ منگتا دوسرے دروازے تے جاوے اوتھوں بھی مل جاندا ہے. وہ تیسرے دروازے تے جاوے اوتھوں بھی. ایویں جنی وار منگتا آوے ہر واری اونوں خالی حاتم تائی نہیں موڑدا. تے دس تیرا محمد کی دیندا ہے صلی اللہ تعالی علیہ وسلم. نبی دے یار فرمایا توجہ, نبی دے یار فرمایا سن ایک بوئے تو اگلے بوئے تے اوہی جاندا ہے جتنی پوری نہ پوے. میرے نبی دا ہکو دروازے جیڑا ایک باری چھولی کردا ہے دوبارہ منگن دے قابل ہی نہیں رہندا. ہائے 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 ہائے. اور بیلیو کوئی جٹ بیٹھے ہو کوئی شہری بیٹھے ہو, ایک دکان تو تانوں مرچاں تو لے کے سبزی تے صابن تے ہر چیز لب جاندی. اگلی دکان تے جاؤ گے ہاں جن نے اپنا پیٹرول پمپ لایا وہ تے گڈی پہ جان گے. ادھر ویکھیا جی اگلی دکان تے کیونکہ سارا کچھ نبی دے یار فرمایا ایک بوئے تے آیا ہے اس فقیر دی پوری نہیں پئی, جھولی نہیں بریجی. دوے بوئے تے آیا جھولی نہیں بریجی, تیسرے تے چوتھے تے نہیں بریجی. میرے نبی دا ایک دروازہ ہے. جو صدیق نے انج کیتا ہے تو دنیا دا بادشاہ بن گیا ہے. جو عمر پاک نے جھولی کی تھی دنیا دے بادشاہ بن گئے. عثمان و علی نے جھولی کی تھی منگتے نہیں خود منگن والے بن گئے. شاعر بولے سننا چاہتے تو بولو ذرا سبحان اللہ. شاعر آندا ہے کی پوچھ دے او میرے تو سونے دیا عطاواں کی پوچھ دے او میرے تو سونے دیا عطاواں جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہو منگو دعا مشالا ایک گل باپ دی شان دے اندر تے ایک ماں دی شان دے اندر سنا کے اجازت چاہنا بولو ذرا سبحان اللہ. ویسے سفر تے میں 8-9 گھنٹے دا کر کے آیا, حق تا بندا سی ادو اد کردا کو 4 گھنٹے تانوں بٹھاندا تانوں ہی پتہ لگدا بھی سفر کیویں ہوندا ہے. لیکن مڑ سارے ماحول نو ویکھ کے تے اختصار پہ کرنا ذرا بولو سبحان اللہ. جے تساں نہ بولے تے آپا انشاءاللہ اثر بھی ایتھے ہی پڑھاں گے. ہاں تہاڈی صحت تے مڑ مولوی جدوں صحت تے آ جاندے نے مڑ مولویاں دا مقابلہ تے کوئی نہیں کر سکدا. بولو ذرا رل کے سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. حضور پاک دی بارگاہ ایک نوجوان حضور دی بارگاہ چاہتا ہے, عرض کرتا ہے یا رسول اللہ میرے باپ نے میرے مال وچوں کچھ حصہ چک لیا ہے, میرے کو پوچھیا بھی نہیں. تے بڑیاں حضور پاک سرکار دے سامنے اپنے باپ دے گلے تے شکوے کیتے. میرے نبی فرمایا اپنے باپ نو بلا کے لیا. جدو باپ آیا نا میرے نبی فرمایا او بزرگا تیرا بیٹا تیرے بارے گلاں پہ کردا سی کی حقیقت ہے. میرے نبی پاک سرکار جدو پوچھیا نا باپ دی اکھاں وچ آنسو آ گئے, رون لگ پیا. حضور فرمایا روندا کیوں ہے؟ عرض کیتی یا رسول اللہ اج میری شکایت تواڈے سامنے لے آئی کھلوتا ہے, مینوں ایندا بچپن یاد آ گیا سی.
جدوں نہ چلن دے قابل، نہ کھان دے قابل، نہ بیٹھن دے قابل. میں جدوں اے پیدا ہویا سی امیر ہوندا سا، پیسہ دولت سی، تاجر سا، جو کچھ آیا بچپنے چے بیمار ہویا ان دے اوتے خرچ کر دیتا. جوان ہویا ان دی شادی کیتی، اج رب نے اینوں دتا ہے تے میرے کول کوئی نہیں سی. تے تہاڈی شریعت فرماؤندی ہے اگر بندہ بھوک دے نال مردہ پہ ہوئے تے پتہ ہوئے حرام دا لقمہ کھا کے میری جان بچ جائے گی تے حرام دا لقمہ کھانا بھی فرض ہو جاندہ ہے. تے میں آکھے کسے دا کی چکنا ہے؟ پتر دا پہ آئے، پتر دا چک لینا ماں. تے میں اس دے مال چکو جو چک لے تے آج تو اڈی شکایت لے کے آگئے. میرے نبی پاک جلال دے اندر آگئے تے فرماؤں نے سونا نوجوانا انتا و مالو کا لی ابی کا، جی میں تو تیرے باپ دے میں تیرا مال بھی تیرے باپ دے. چاہے اس دے اندر تصرف کرے، بیچے، چاہے، کھاوے، تینو پچھن دا اختیار ہے. اساں پاک پتن دے اندر اگلے دن ایک 4 کنال دے پیچھے 4 کنال دے پیچھے جوان پتر اپنے ضعیف باپ دے چہرے اتے ٹھڈے ماردہ رہ گیا، پیر تے لتہ ماردہ رہ گیا کہ تو میرے نا زمین کیوں نہیں کراؤں گا. کہ میرے نبی فیصلہ فرمایا ہے باپ نو اختیار ہے، چاہے دیوے چاہے نہ دیوے، جننے تک وہ حیات ہے انہی دیر تک اولاد زبردستی والدین کو کوئی چیز لے سکتی. بولے جدرا اللہ اکبر کبیرہ. آخر دے اندر ایک حدیث تے اس دی وضاحت بولو ذرا سبحان اللہ. اے تساں مولویاں کول نہیں سنی ہونی جڑی میں گل کرن لگا توجہ کرے جے. اینا سفر کر کے آویے تے کوئی ایسی گل نہ دے جائیے پھر آن دا فائدہ کیا. ادھر ویکھے جے بیلیو میرے نبی فرمایا بر الوالدین افضل من الصلاۃ والصدقۃ والصوم والحج والعمرۃ والجہاد فی سبیل اللہ. والدین دی عزت، احترام، خدمت نماز نالو افضل، روزے نالو افضل، حج، زکات، صدقات، خیرات ہر چیز نالو افضل ہے. ادھر ویکھے جی ایتھوں بندہ 5 لاکھ روپیہ لا کے حج تے عمرے تے جاوے، سارے مناسک ادا کرے، بین الصفا والمروہ دوڑے، کعبے دا طواف کرے، عرفات جاوے، مینا جاوے، پکی گل کر سکتا کہ میری حج قبول ہے؟ وہ بولو تے صحیح. کوئی بندہ مور لا دے گا کہ میری حج قبول ہو گئی؟ اینا خرچہ کر کے بھی پکی گل نہیں کر سکتا. رب چاہے قبول کرے چاہے نہ کرے. تے حضور پاک نے فرمایا ہے جن نے صبح تے شام ماں باپ نو محبت دے نال تکیا انہوں گھر بیٹھے قبول حج دا ثواب ہے. صحابہ عرض کی یا رسول اللہ کو 2 باری ویکھے پھر میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ہے. سونےو کو 3 باری ویکھے پھر فرمایا 3 حجاں دا ثواب ہے. جنی باری محبت نال تکدا جائے گا رب قبول حج دا ثواب دیندا جائے گا. جنت تیرے گھر، حج دا ثواب تیرے گھر. تے اس والدین نو ضعیف چھڈ کے جگر انہوں نے خدمت دی لوڑ ہے انہوں نے کوئی خدمت کرنے والا نہیں، تیرے اوتے حج فرض نہیں. اگرچہ فرض ہوگ بھی گئی ہے تو انہاں دے اوتے خرچ کر، تیری گھر بیٹھے حج قبول ہے. اے آخری گل وصدقہ، ماں باپ دی خدمت صدقے نالو افضل ہے. صدقے نالو اے جڑی آپا کل خانیاں ساتے چلیسویں کرنے ہیں. میں سننی ہاں میں کوئی اس گل دی وجہ تو وابی والا لیبل نہ لا دیا جے تہاڈی مہربانی. گل جیڑی حقیقت ہے وہ سارے نے منہ تے کرنی چاہیے. کر دیاں جڑے آپا کل خانیاں ساتے چلیسویں 10ویں کرنے ہیں یہ صدقات خیرات چاہندے کہ نہیں؟ بولو تے صحیح. اور صدقہ خیرات ہی ہوندا ہے نا. کہ میرے نبی فرمایا ہے ماں باپ دی خدمت، ماں باپ دا نانو نفقہ پورا کرنا صدقات خیرات نالوں افضل ہے. صدقات خیرات نالوں افضل ہے. تے جیڑا پتر اپنے ماں تے باپ نو جیندیاں 50 روپے دا کھانسی والا سرپ نہ لے کے دے، کپڑے پھٹ جاون، جگہ جگہ تو ٹانکے لگے ہون، جیندے ماں پہ انہوں کپڑا نہ لے کے دے، 4 پائی ہوئے جندی ڈامنی بھی نہ ہوئے، تے مرن تو بعد 7 لاکھ روپیہ لا دے.
ان دے موڈے تے ہاتھ رکھ کے پوچھتا صحیح کیا جیندے تیرے نہیں سن مٹھا بولو ہیں جیندے ماں پیو نو علاج دی لوڑ ہے انہاں نو اولڈ روم وچ داخل کرا دیتا ہے انہاں نو بسترے دی لوڑ ہے پھٹیا پرانا بستر ہے جے کھانسی چھٹی ہے تے بیٹھک وچ پا دیتا ہے ایک دن پتر نے 7 فروٹ لیا کے پیو دے سامنے نہیں رکھے جیندیاں 7 قسم دے کھانے لیا کے نہیں رکھے یا باپ فوت ہویا ہے ختم شریف دے اندر 7 کھانے 7 فروٹ نواں سوٹ نواں بوٹ افسوس کیا جیندے تیرے نہیں سن کدی جیندے نو بھی 7 کھانے کٹھے دیتے سن میں نہیں کہتا ختم نہ دیواؤ ختم دیواؤ ضرور دیواؤ لیکن اس تو پہلا سوچو پہلا جیندیاں نال کی وفا کیتی جے اگر جیندے روندی قبری وڑے روندے روندے قبر چلے گئے پچھو پکڑے پکا پچھو مردے کھوا میں قسم خدا دی کر کے آنا اللہ سونے منہ دے اوتے مارنا فرمانا جیندے روندے گئے ہن مارے سامنے جی میں ایک بادشاہ ہے نا ادھر ویکھو بادشاہ کو ایک فقیر آیا تے فقیر بادشاہ نو پوچھ دے بادشاہ وا میں جو تیرے کول رواں میرے نال کی کرے گا بولو چاہ میرے نال کی سلوک کرے گا اگو بادشاہ کہندا ہے جدوں مرے گا نا تینو نواں کفن تینو دفن کراں گا کفن دیواں گا تیری تجہیز و تکفین کراں گا اگو فقیر کہندا کیندا جھوٹا ہے ہن دیندا نہیں ہون کپڑے پھٹے پرانے نے ہون دیندا نہیں تے دعویٰ کردا پہ قبر دا ہون میرے پیری جُتی کو نہیں ہون دیندا نہیں چنگا سلوک ہے جڑا مرن تو بعد دینا ہے تے اساں وی اوویں ہی ہاں جیندہ ماں پیو ہوئے تے وکری منجی ڈا دتی جیندہ ماں باپ ہے کوئی فروٹ نہیں جیندہ ماں باپ ہے کوئی کھانا نہیں میں سارے نے نکل کردا اکثریت یہ ماحول بنیا پہ کوئی نواں سوٹ نہیں کوئی نوی جُتی نہیں یا فوت ہونا ہے نواں سوٹ نواں بوٹ نوی جُتی نوی چار پائی نواں بسترا اوہ اے تا لوکاں لے جانا تے لوکاں کھا جانا باپ تے تیرے تد راضی ہونا جدو جیندیاں انہاں نو راضی رکھے تے انہاں دی خدمت کرے بولو جا ذرا سبحان اللہ کی کریے میاں صاحب فرماؤں دے نے سو دنیا دے لوکاں کولو منگ پنا فقیرہ سچے دا ملکوں نہیں پاوے تے جھوٹے دا سوال کرن لگیا تو جواب میں تو کو لمنے سارے کلمہ رسول دا پڑھے کوئی نہ تو کو میں سوال کرنے تو کو جواب لینا تے ان دوتے اپنا جواب دینا توجہ کرے موضوع تو ہٹ کے گل لے اے دسو عورت فوت ہو جاوے عورت فوت ہو جاوے ان دا منہ غیر بندہ ویکھ سکدا جیڑا کہندا نہیں ویکھ سکدا ذرا ہاتھ چکیا جے عورت فوت ہو گئی ہے غیر بندہ منہ اچھا فوت ہوئی دا نہیں ویکھ سکدا تے جیندی دا سارے بولو جس ویلے فوت ہو گئی ہوں دیا خواہشاں ختم ہو گئی برائی دا خدشہ بھی کونی اس لئے کہنے غیر بندے پیچھے ہو جو کندہ بھی نہ دے آجے چار پائی نہ تے جندی خواہشاں بھی ہیں شیطان بھی بازاراں جو پھردا ہے اس لئے دکاندار بھی ویکھ سکدا ہے اس ویلے ماسٹر بھی ویکھ سکدا ہے اس ویلے پروفیسر بھی ویکھ سکدا ہے
کیسا ترازو؟ یا تے پھر موئی نو نہ لکاؤ، جی میں جیندی نو بکھاؤں دے میں موئی نو بھی بکھاؤ، لین لا دیتی کرو۔ جے اگر موئی نو لکانا اتنا ضروری ہے مسلمان دی دھی بہن نو، تے دسو تے صحیح جیندی نو لکانا کتنا ضروری ہوئے گا؟ نہیں گل دی سمجھ آئی؟ او یار موئی عورت فوت ہو گئی ہے، اس ویلے اگر کوئی چہرہ ویکھ لے فتنہ بن دے، زندہ نو ویکھے گا فتنہ تو پھر بننا ہے کہ اللہ دے قرآن فرمایا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اے مسلمانوں کی بیٹیاں گھروں میں قرار پکڑو، کتھے؟ گھران دے اندر۔ افسوس جیندی عورت ہر جگہ تے جاوے تے موئی نو لکائیے، اے انصاف نہیں۔ حق بندہ ہے جیندی نو پہلا لکائیے پھر اس تو بعد مری نو لکائیے۔ اچھا تسی دسو مسلمان دی دھی بہن حج عمرے تے جاوے سکے پتریر نال جا سکدی ہے؟ او پتریر جان دے ہو چاچے دا منڈا مامے دے منڈے نال پھوپھی دے منڈے نال جانا کتھے وے؟ اللہ دے گھر، نہ چاچے دے منڈے نال، نہ مامے دے منڈے نال، نہ ماسی دے منڈے نال، اللہ دے گھر جانا ہے تے انہاں نال نہیں جا سکدی۔ تے جس لئے یونیورسٹی تے کالج دی گل ہوندی آ، او جیڑا سپیریئر کالج دی ویگن ہوندی اوندا ڈرائیور کی لگدا؟ بولو نا، پاک گھر جانے پتریر ملیر نہ لی جا سکتی، یونیورسٹی جانے پروفیسر دے سامنے بھی بیٹھ سکتی، ماسٹر دے سامنے بھی بیٹھ سکتی، بس دے ڈرائیور نہ جاوے جی میں مرضی جاوے کوئی پوچھ دس نہیں۔ یہ کیسا ترازو ہے ذرا بتاؤ؟ اچھا دسو عورت گھر بیٹھ کے اچھا قرآن پڑھ سکتی ہے؟ چپ ہو گئے، یہ کتے گل کوڑی تے نہیں؟ گھر بیٹھ کے عورت اچھا قرآن مسجد اذان نماز اسمبلی تقریرہ کر سکتی، اپنی وزیر اعلیٰ بھی بن سکتی۔ اللہ فرمایا مرد عورتاں دے حاکم نے، لیکن آج عورتاں مرداں دے حاکم نے، اتو بعد شاواں ساڈے دے حاکم تے گھر دیاں ساڈے دے حاکم۔ انہاں نوں پتہ اتوں بھی ساڈی تے ایتھے بھی، جے اگر اتے سرداری ہوندی مرداں دی تے تھلے بھی سرداری مرداں دی، جدوں اتے وزیر اعلیٰ پورے پنجاب دی بادشاہ بن سکتی، مولویاں دی بھی بن سکتی، پیراں دی بھی بن سکتی، چودھریاں دی بھی بن سکتی، خانہ دی بھی بن سکتی، ایک گھر دے اندر نہیں بن سکتی۔ ذرا غصے نہ بولو سبحان اللہ۔ خدا بندہ یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں کہ درویشی بھی عیاری ہے سلطانی بھی عیاری۔ اقبال فرماتا ہے سادہ لو جو لوگ ہیں نا یہ کہاں جائیں؟ جب علماء مولوی پیر حاکم سب ہی عیار اور مکار ہوں تو سادہ لو بندے کدھر جائیں؟ ادھر اللہ دے گھر نہیں جان دندے، غیر دے نال مولوی ہوئے متقی ہوئے 5 وقت دے نمازی ہوئے تہجد گزار ہوئے عمرے تے نال جان دیاں گے۔ اچھا اللہ دے گھر پرہیزگار نال نہیں جان دیندے تے یونیورسٹی سے پروفیسر کول پڑھا رہے ہیں، تاں واسطے تے ہر یونیورسٹی دے اندر کوئی نہ کوئی رنگ نہیں نظر آ رہا۔ مسلمانہ بڑا پرفتن دور ہے، اس وقت اپنی پیدا شدہ بیٹی نو چھپا لے، اگر بار کٹے گا تیری عزت نہیں رہے گی۔ جے عزت رکھنا چاہتے ہیں اس نو گھروں بار نہ کٹ، جی میں رسول نے اپنی بیٹی بی بی فاطمہ نو گھر بٹھایا سی، اے میں بٹھا لے پھر جمن والے ٹک ٹاک کرتے یوٹیوبر نہیں ہوں گے، کوئی حسن کا غلام ہوئے گا کوئی حسین کا غلام ہوئے گا۔ آج جگہ جگہ دے ہوتے ٹک ٹاک کرتے یوٹیوبر پیدا ہو رہے ہیں، اے یونیورسٹیاں والیاں چو ہو رہے ہیں، اے فلم دے ڈرامیاں والیاں چو ہو رہے ہیں۔ اگر ہوندیاں چلن والیاں بی بی فاطمہ دے پیچھے پھر کوئی باہو سلطان بننا سی۔
کبڑی گئے جے سچیاں گلاں تے کبڑی گئے جے جڑا کہندا سچ دی گل اچھی ہوندی ذرا بولو سبحان اللہ افسوس کے متاع کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا اقبال فرماؤندا ہے ایک نا بندہ نقصان کر کے پچھتاؤندا ہے ہائے میرا نقصان ہو گیا ایک نقصان کر کے کہندا میں ترقی کر لئیے فرمایا پہلے نالو دوسرا زیادہ خطرناک ہے اپنی غلطی دا احساس ہو جانا یہ بڑی رب دی نعمت تے رحمت ہے جگہ جگہ دے اوتے سکولاں تے کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر مسلماناں دی عزتاں لٹیاں جا رہی نے اج بھی مسلمان اگر رب نے تینوں عقل شعور دتا ہے اج بھی گھر بٹھا لے تاکہ کل نو تیری عزت دے اوتے داغ نہ لگے بولو ذرا سبحان اللہ آخر دے اندر ایک بابے وارث شاہ دا کلام تے گل مک گئی ہاتھ چوک کے بولو سبحان اللہ جڑے بندے کبڑیجے بیٹھے جے نا میرے تے او تھلے ہاتھ رکھو جڑے خوش بیٹھو دوویں ہاتھ چکے تے ذرا اچھا جڑے نہیں چوک رہے تساں غصہ کڈنا تے ہونے کڈ لو بعد دے اندر موڈے نہ مارے جے کتھوں سدیا سی اینج تقریر ہوندی تے میں کہ تساں آپ ہی بیٹھ کے کر لینی سی بابا وارث شاہ دے تیرویں صدی دا اور پھریا اٹھ گئی جہان تو میری میاں تھیا ماپیا تم ور منگلی رلنا مردانو گئیاں گنڈی رن دا پتری دلیر ہویا ہو کلا پرے میں چکر لے پھیری میاں وارث شاہ دور دے گدڑا دے نیوی پاک لگ دے شیر آج کل ختم نبوت دے بارے کوئی گل چل رہی ہے اس حوالے نال ایک ضروری گل تواڈے سامنے کرنا چاہنا جگہ جگہ دے اوتے مولوی کہہ رہے نے ختم نبوت دے اوتے حملہ ہو گیا باہر نکلو فلاں کرو ادھر ویکھیا جی کی ہے جی قادیانیاں نو حکومت نے مسلمانہ دا ایک فرقہ قرار دیتا ہے اس واسطے باہر نکلو بڑی جد و جہد کرنی ہے تو میں صرف اور صرف تو ختم نبوت دا معنی دسنا چاہنا وا کہ صرف نعرے نال ختم نبوت دا ثبوت ہوندا ہے محبت دا یا کوئی اور چیز بھی نال لازم ہوندی ہے بولو تے صحیح یار تاجدار ختم نبوت کا مطلب یہ نہیں کہ نعرہ لگا کر دو چکر لگا کر گھر میں بیٹھ جاؤ تاجدار ختم نبوت کا یہ مطلب ہے یا رسول اللہ آپ کے علاوہ کسی نبی کی کتاب کسی نبی کی تعلیم کسی نبی کی تہذیب کسی نبی کی معیشت کسی نبی کی معاشرت کوئی چیز بھی آپ کے دین کے مد مقابل نہیں چل سکتی جب کسی نبی کے دین کی کتاب نہیں چل سکتی تو بتاؤ یہود و نصارہ کی تعلیم یہود و نصارہ کی تہذیب یہود و نصارہ کی معیشت یہود و نصارہ کی معاشرت ہر چیز ملا چلا کر بیٹھا ہے اور کہتا ہے تاجدار ختم نبوت کا نعرہ لگاؤ اور گھر بیٹھ جاؤ اور ملا سے پوچھو تمہارا بیٹا کیا پڑھ رہا ہے جو لندن میں اعلیٰ تعلیم حاصل کر رہا ہے افسوس کیا تعلیم کے لحاظ سے نبی آخری نہیں ہے کیا تہذیب کے لحاظ سے نبی آخری نہیں ہے جس ملا کا بیٹا بینک میں ہے وہ بھی کہتا ہے تاجدار ختم نبوت جس کا بیٹا سود رشوت کھا رہا ہے وہ بھی کہتا ہے تاجدار ختم نبوت نکلو ڈاکہ پڑھ رہا ہے میں نے کہا ڈاکو تو خود بنا بیٹھا ہے
اپنی اولاد کو خود یہود و نصارہ کی تعلیم دے رہا ہے، خود معیشت یہود و نصارہ کی، پینٹ شرٹ تیرے گھر میں ہے، ہر چیز تیرے گھر میں ہے، اور ختم نبوت پر ڈاکہ پڑ گیا۔ حق یہ بنتا ہے جیسے نعرہ ختم نبوت کا ہے ایسے تعلیم بھی آقا نامدار کی ہو، تہذیب بھی حضور کی ہو، نظام بھی حضور کا ہو، معیشت و معاشرت بھی حضور کی ہو، اب جا کر پتہ لگتا ہے کہ تاجدار ختم نبوت کا معنی اور مطلب کیا۔ ایک دھرنا کڑیا ڈالر لے تے گھر بہ گیا سی ختم نبوت پارا دیتا، انج پارے نہیں دیتے جاندے، پہلے اپنی اولاد نو دین تلا، پہلے اپنی اولاد نو قرآن دی تعلیم تہذیب نظام سارا کچھ سکھا، پھر نعرہ لا تے چس ہوئی آوے۔ سخیاں دا تاجدار فرماؤ دے عالم پڑھ پڑھی، میرا بالکل آخری شعر تے آخری تو مراد آخری ہے، جیڑا جیندہ بیٹھا تیرا بولو سبحان اللہ۔ عالم پڑھ پڑھی کرنے تکبری، حافظ کرنے وڈیائی، ہوں گلیاں دے وچ او پھرن نمانے، بغل کتاباں چائی، ہوں جتھے ویکھڑی او چنگا چوکھا پڑھن کلام سوائی، ہوں دو جہانی وانجے باہو، جنہ کھاتی ویچی کمائی، ایک وجہ تو انہاں فرمایا سی تے میں ایک وجہ تو بھی 5 منٹ پہلا باس کر دیتی تاکہ عوام دے ذہن دے اندر نہ جاوے مولوی ممبر دی جان ہی نہیں چھڑ دے۔ ایسا وہ نہیں ہے کہ جنہاں نو لتوں پھاڑ کے لانا پوے، جنی دیر کو ذوق نال سنے سناؤ، جن نہ سنے تو بس کر دے وہ۔ جنیاں میں گلاں کیتیاں نے میں اپنی گلاں دا ذمہ وار ہاں، کسے نو میری کسے گل تے اعتراض ہوئے بھی اے تساں گل ٹھیک نہیں کیتی، وہ ہنے کھڑا ہو جائے، کھلی اجازت ہے، لیکن بعد دے اندر کانڈ دے پچھو بولنا ایک غیبت شمار ہوندی ہے۔ تے قرآن چاہے سٹ کے پھرا دا گوشت کھاونے، میں تو اڈے منہ تے گلاں کیتیاں نے، جے کسے نو کوئی اعتراض ہے تے ہنے کھڑا ہو جاوے، شروع تو لگ کے آخر تک سارے نو میں ہاتھ کھڑا کر کے کہہ رہے ہیں، ہے کسی نو اعتراض ہنے کھڑا ہو جاوے۔ تے جیڑا کہندا حق سچ دیاں صاف ستھریاں گلاں ہوئیاں، سانو کوئی اعتراض نہیں، ہاتھ چکے جے ذرا۔ اچھا جیڑے تھلے کیتی کھڑے انہاں نو ہنے کھڑا کر دیو، انہاں کہنا ایسا تو چکے ہی نہیں سی۔ لے یار حوالے رب دے تے میلے سی 4 دن آدھے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدت ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين۔ بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له
كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحابه سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحابه سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على
سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحابه سيدنا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا واصحاب سيدنا وازواج سيدنا وبنات سيدنا وآباء سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. کریمہ ببخشائے برحال ما کہ ہستم اسیر کمند ہوا نداریں مغیر از تو فریاد رس تو یاسیاں را خطا بخش بس نگہدار مارا زراہ خطا خطا در گزارو ثواب ملوما. یا رب العالمین مولا کریم از ابتدا تا انتہا جو صحیح ذکر و اذکار ہویا بیان ہویا ختم شیف پڑے گیا لنگر شیف جائے تمام ہویا 35 مرتبہ قرآن مجید 1330 مرتبہ سورہ یاسین 500 مرتبہ سورہ رحمان 1000 مرتبہ سورہ ملک و دیگر جتنا ذکر و اذکار ہویا. یا رب العالمین مولا ہر چیز دا ثواب سونے مدینے دے تاجدار صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیتاً توفتاً نظرانتاً عقیدتاً پیش کرنے شرف قبول عطا فرما. حضور پاک دے مقدس توسل نال تمام انبیاء علیہ السلام صحابہ کرام اہل بیت عظام شہدائے کربلا شہدائے احد شہدائے بدر شہدائے حنین حضور پاک دے ازواج مطہرات صاحبزادے صاحبزادیاں حضور پاک دے نواسے نواسیاں تمام دی بارگاہ پیش کی تا قبول فرما. ان تمام مقدس ذاتاں دے صدقے جس بی بی مرحومہ دے اصال ثواب واسطے سارے دوست کٹھے ہیں انہاں دی روح نوں اصال ثواب کیتا قبول و منظور فرما. یا رب العالمین مولا مرحومہ دی قبر دے اوتے کروڑ رحمتاں دا نزول فرما. قبر نوں تا حد نگاہ وسیع و عریض فرما. یا رب العالمین مولا میدان معاشر دے اندر سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ ساجدہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی چادر دا سایہ نصیب فرما. حضور پاک دی شفاعت کبرا نصیب فرما. پل صراط تو بآسانی گزرن دی توفیق عطا فرما. دنیا دے اتے چلدیاں پھردیاں بی بی کول جو صغیر و کبائر ہو گئے اپنی رحمت صدقے معافی عطا فرما مغفرت فرما. یا رب العالمین مولا جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما. بی بی دے لواحقین نو صاحبزادیاں نو صبر جمیل اجر عظیم عطا فرما. یا رب العالمین مولا جن دوست حاضر ہوئے سارے دی حاضری قبول فرما. سانو ساریاں نو دین متین نو مننے دی دین متین تے چلنے دی دین متین تے مرنے دی توفیق عطا فرما. سود رشوت زنا بدکاریاں چوریاں ڈاکے بے شرمی بے حیائی ان تمام نحوستہ تو مسلمانوں نو بچن دی توفیق عطا فرما. یہود و نصارہ دی تعلیم تعظیم نظام معیشت معاشرت نو تباہ و برباد فرما. نظام مصطفیٰ عطا فرما. تعلیم مصطفیٰ عطا فرما. تہذیب مصطفیٰ عطا فرما. یا رب العالمین مولا ظالم حکمرانوں نو ہدایت عطا فرما یا نیست و نابود فرما. یا رب العالمین مولا کوئی صلاح الدین ایوبی جیسا محمد بن قاسم جیسا سلطان ٹیپو جیسا کوئی حکمران عطا فرما. ساڑیاں تیاں بہنوں سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ ساجدہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا جیسا پردہ نصیب فرما. مردان مولا علی جیسی غیرت نصیب فرما. جویں ایسا دعویٰ حضور دے نال محبت دا کرنے ہمیں حضور دے پیچھے چلن دی توفیق عطا فرما. 5 گانا با جماعت نماز ادا کرن دی توفیق عطا فرما. حضور پاک دیاں سنتاں دے اتے عمل کرن دی توفیق عطا فرما. یا رب العالمین مولا کریم برے خیالات تو بچن دی توفیق عطا فرما. نیک خواہشات پوریاں فرما.
جو منگیا عطا فرما، جو نہیں منگیا بن منگیا عطا فرما یا رب العالمین مولا بیماروں نے شفا عطا فرما، بے اولاداں نو اولاد عطا فرما، بے ہدایتاں نو ہدایت نصیب فرما، بے رزقاں نو رزق نصیب فرما یا رب العالمین مولا ساڈے بزرگان دین دا سایہ ساڈے سراں تے قائم و دائم فرما، سانو یا رب العالمین مولا کریم ادب غیرت مخالفت کفر عطا فرما یا رب العالمین مولا کریم جو اج کل تعلیم دا نظام گندا ہو گیا ہے اس نظام تو سانو بچن دی توفیق عطا فرما، سونے مدینے دے تاجدار دے نظام تعلیم تہذیب معیشت معاشرت ہر چیز حضور والی لین دی توفیق عطا فرما، حضور پاک سرکار دے قرآن نو محبت کرن دی توفیق عطا فرما یار زندہ صحبت باقی ربنا تقبل منا انک انت السمیع العلیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین.